وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وقال الله تعالى في مقام آخر فإذا فرغت فانصب حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی
رکوع دے لائق، سجود دے لائق، عبادت دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء رشک صبح و مساء آبشار ضیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات محترم، انسان دی زندگی دا وقت دن اور رات تے مشتمل ہے۔ جویں جویں دن گزردا ہے وقت گزر جاندا ہے، پھر رات گزردی ہے، رات دا وقت گزر جاندا ہے، انج ہفتے گزردے نے، مہینے گزردے نے، پھر سال گزر جاندے نے۔ محدثین کرام اور مفسرین کرام فرماندے نے واللیل اذا یغشا، قسم ہے رات دی جدو چھپ جائے۔ ایدے اندر اللہ تعالیٰ نے رات دے وقت دی قسم اٹھائی۔ والنہار اذا تجلا، اور دن دی قسم ہے جدو اجالا ہو جائے، ایدے اندر دن دے وقت دی قسم ہے۔ اور پھر والفجر، فجر دے وقت دی قسم اٹھائی، والضحیٰ، چاشت دے وقت دی قسم اٹھائی، والعصر، عصر دے وقت دی قسم اٹھائی۔ وقت دی قسم اٹھان دا مقصد یہ ہے کہ وقت انسان واسطے انتہائی قیمتی چیز ہے۔ وقت نالو زیادہ قیمتی چیز اللہ تعالیٰ نے انسان نو کوئی عطا نہیں کیتی، اور ایدہ اندازہ ادو ہوندا ہے جدو وقت ہاتھوں لنگ جاندا ہے۔ تائیں فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ، جدو تیرے کل وقت ہوئے، فارغ ہوئے، ٹائم ہوئے تے اللہ نو یاد کریا کر، کیونکہ وقت جڑا ہے وہ مڑ کے آندہ نہیں۔ اللہ تعالیٰ دی بندے تو اعراض دیاں جڑیاں علامات نے، حضرت سیف علی مانی رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے ان علامات وچوں ایک علامت ہے کہ اللہ تعالیٰ بندے دا وقت ایسے کماں دے اندر لگا دیندا ہے جڑے کم اللہ تعالیٰ نو پسند نہیں ہوندے۔ اے اللہ تعالیٰ دا بندے تو اعراض کرن دی علامات وچوں ایک علامت ہے کہ بندے دا وقت ایسی جگہ تے صرف ہون لگ جائے کہ جس دے اندر نہ انسان دی اپنی زندگی دا اور آخرت دا فائدہ ہے، اور نہ دنیا بھی فائدہ ہے، نہ دینی فائدہ ہے۔ تو اللہ تعالیٰ اگر کسی بندے تے راضی ہے تو وہ دی علامت ہے کہ اللہ تعالیٰ اس بندے دا وقت اس جگہ تے صرف کرواندا ہے جڑی جگہ اللہ تعالیٰ نو پسند ہوندی ہے۔ تے سانو سارے انو اپنے اپنے فارغ وقت دے اتے نظر دوڑانی چاہی دیئے کہ ساڑھا فارغ وقت کتھے لنگ دا ہے۔ تے جس بندے دا فارغ وقت اللہ تعالیٰ وال رجوع کرن اندر نکل جائے تے اے علامت ہے کہ اللہ تعالیٰ اس بندے تے راضی ہے۔ تے جس بندے دا وقت فارغ وقت چھٹیاں آ گئیاں، فری ہو گئے، ہفتے بعد ایک چھٹی آ گئی تے وہ ساری ریسٹ اندر تے جناب ادھر ادھر دی گلاں، نہ کوئی دنیاوی فائدہ نہ دینی فائدہ، تے اس بندے نو سوچنا چاہیے کہ اللہ تعالیٰ نے اس بندے نو کیڑے پاسے لائے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے دو انعامات اللہ تعالیٰ دے انج دے نے، دو نعمتاں انج دیاں نے جنہ دی بڑی لوگ ناقدری کر دے۔
ایک ہے صحت صحت دی لوگ بڑی ناقدری کرتے ہیں جدو بیمار ہوندا ہے نا ادو پتہ لگتا ہے صحت دی کی ویلیو ہے اور کی قیمت ہے تے دوسرا فراغت دے لمحات چھٹیاں دے لمحات فارغ وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لوگ انہاں دو نعمتاں دی بڑی ناقدری کردے سانو چاہیے کہ اسی اپنے وال نظر دوڑائیے کہ اسی انہاں نعمتاں دی قدر کرنے پہ ہاں یا ناقدری کرنے پہ ہاں ساڈا وقت کچھے گزر رہا ہے وقت سونے اور چاندی اور درہم و دینار نالوں بھی زیادہ قیمتی چیز ہے اور آج دے دور اندر وقت اتنی تیز گزر رہا ہے کہ جس طرح سال گزردا ہے انج لگدا ہے جویں پتہ ہی نہیں لگا تے سال لنگ گیا ہے مہینہ اس طرح گزردا ہے جس طرح ہفتہ گزردا ہے اور بڑی تیزی دے نال وقت جا رہا ہے اس وقت دے اندر اپنے وقت دے اتے وقت دی اہمیت میں انشاءاللہ تعالی آج دے خطبہ جمعہ دے اندر بیان کراں گا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ تعالی میرے سمیت سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل مالا اللہ تعالیٰ دا قرآن فرمایا فَإِذَا فرغت فانصب وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب فرمایا کائنات دے لوگو جدوں بھی ویلا ہو جائیں ٹائم نکل جائے فری ہوئے فارغ بیٹھاؤں میں وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اللہ دا ذکر کریا کر اللہ نو یاد کریا کر اپنا وقت برباد نہ کر وقت ایڈی قیمتی چیزیں لنگ جائے تے واپس نہیں آیا کر داؤ اللہ اکبر اللہ کئی بندے ویلے ہوندے نے تے جدوں فری ہوندا تے ویلا ہوندا تے یاراں دوستاں نو فون ملا لیندا ہے کہندا آ جاؤ چلیے کتے پھرن ٹرن واسطے شغل کرنے آ میلا کرنے آ بہنے آ جناب اللہ اکبر اللہ یاراں دوستاں دے نال وقت گزاردا ہے حالانکہ وقت ایڈا قیمتی ہے اگر تینوں وقت دی قیمت دا اندازہ ہو جائے تے تو شغل میلے دے اندر کدے وقت برباد نہ کرے اللہ دا قرآن بولیا تے کی فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَىٰ لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا فرمایا کائنات دے لوگو قیامت دے دن بندہ اپنے ہتھاں نو وڈ وڈ کے کھاندا پیا ہوئے گا تے کہندا کاش میں اس بندے نال یاری نہ لاوندا اونے میرا وقت برباد کر چھڈیا اونے میرا دین برباد کر چھڈیا اونے میری دنیا برباد کر چھڈی صحیح البخاری دے اندر حدیث آندی ہے آقا فرماندے نے کائنات دے لوگو جدوں بندے نو قبر دے وچ دفنا دیتا جاندا ہے دفن کرن والے یار تے بیلی تے رشتہ دار تے بھرا سارے دفنا کے جدوں واپس مڑ دے پے ہوندے نے ادھروں واپس جا رہے ہوندے نے انہاں دے جان دی قدماں دی آواز اللہ مردے نو سنا دیندا صحیح البخاری دی حدیث ہے بندیاں دے جان دی آواز بندیاں دے قدماں دی آہٹ کے بندے واپس پہ مڑ دے نے اللہ تعالی مردے نو سنا دیندا وجہ کیا ہے اللہ دسنا چاہتے نے اے نے تیرے یار جنہ دی خاطر وقت برباد کر داریاں ہیں آج کوئی نہیں تیرا یار تیرے نال آج کوئی نہیں تیرا بیلی تیرے نال آج کوئی نہیں سجن تیرا تیرے نال آج کوئی نہیں پرا تیرا تیرے نال آج کوئی نہیں تیرا رشتہ دار تیرے نال اے ویخ تو کلا پہ آئیں
قبر دے اندر تے سارے تینوں چھڈ کے پہ جاندے نے ساریاں دے قدماں دی آہٹ بندہ سندا ہے قبر اندر مردہ پان والیاں دے قدماں دی آہٹ سندا ہے پتہ لگا یاراں وی چھڈ جانا ہے بیلیاں وی چھڈ جانا ہے سجنا وی چھڈ جانا ہے اس واسطے وقت اونوں دیا کر جنہیں قبر وچ کم آنا ہے وقت اونوں دیا کر جنہیں حشر وچ کم آنا ہے اگر قبر وچ کسے نے کم آنا ہے یا اللہ دے ذکر نے کم آنا ہے یا نبی دے ذکر نے کم آنا ہے حشر اندر اگر کسے نے کم آنا ہے یا اللہ نے کم آنا ہے یا اللہ دے رسول نے کم آنا ہے اس واسطے وقت انہوں دیا کر جیڑا دنیا دے وچ بھی کم آمدہ ہے آخرت اندر بھی کم آمدہ ہے نبی پاک علیہ السلام فرماندے نے بیلی کٹھے ہوئے ہو نہ یاری کٹھے ہوئے ہو مارے سجن تے یاری کٹھے ہو شغل میں لالان تے نبی پاک فرماندے نے مجلس لگی ہوں دیئے اج مجلس دے اندر سارا کچھ ہوندا ہے نہ اللہ دا نام لیا جاندا ہے نہ نبی دا نام لیا جاندا ہے قیامت دے دن بندہ کہے گا ہائے کاش میں جدیاں مجلساں نہ لاندا کاش میں جدیاں یاریاں نہ لاندا کاش میں جدیاں بیٹھکاں نہ کردا جنہاں بیٹھکاں تے یاریاں تے دوستیاں تے میلیاں تے ٹیلیاں نے جس شغل میلے نے آج میں نو برباد کر دیتا ہن تے کم تے جاندیاں بھی یار نو فون کر دے کم تو واپسی آمدے تے یار نو فون کر دے ویلا بیٹھا گھر کی کرنا چلو یاراں دوستاں نال ملنے آؤ اللہ فرماندے نے ویلیاں بیٹھیاں یاراں نو نہیں پکاری دا رب نو پکاری دا ہے ویلے بہ کے یاراں نال کال نہیں ملائی دی رب نال کال ملائی دی ہے ویلے بہ کے یاراں نال دوستیاں نہیں کری دیاں رب نال یاریاں لائی دیاں نے ویلے بہ کے یاراں دا ذکر نہیں کری دا نبی پاک دا ذکر کری دا ہے ویلے بہ کے شغل میلہ نہیں کری دا ویلے بہ کے درود پڑھی دا ہے ویلے بہ کے نبی تے اللہ نو یاد کیتا جامدہ ہے اللہ اکبر اللہ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا ذکر نبی دا کر دیواراں بھی میک جان نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا اللہ انہوں یاد کر جنہیں تینوں یاد کیتا ہے انہوں یاد کر اللہ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا اللہ اکبر تیری دعاؤں کی ہی بدولت عذاب رب سے بچے ہوئے گئے ان کی دعاؤں کی ہی بدولت عذاب رب سے بچے ہوئے گئے جو حق میں امت کے ان کے لب پر سوال آیا کمال آیا اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنا وقت چیک کرنا فارغ وقت تیرا کتے گزر دے میرے پیغمبر دا فارغ وقت مسلیاں تے لنگیا کردہ سی صدیق اکبر دا فارغ وقت مسلیاں تے لنگیا کردہ سی عمر فاروق دا فارغ وقت رب دے ذکر اندر گزریا کردہ سی اے سارے میرے تیرے آئیڈیل تے میرے تیرے ہیرو اسلام دے جانسار تے نبی دے
وفادار انہاں ساریاں دا وقت رب نو راضی کرن اندر گزریا کردا سی اپنے اپنے وقت دا جائزہ لینا میرا وقت فارغ کتھے پیا گزردا ہے تہاڈا وقت فارغ کتھے پیا گزردا ہے اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب وقت دی قدر کر لے واپس نہیں آیا کردا کئی بندے ویلے بیٹھے ہوندے نے تے انہاں نو شوق ہوندا کسے پڑھ لئیے کہانیاں پڑھ لئیے ناول پڑھ لئیے ڈائجسٹ پڑھ لئیے اخبار پڑھ لئیے خبراں پڑھ لئیے حضرات محترم کڈا ہی چنگا ہوئے یہ تو کسے کہانیاں پڑھن دی بجائے نبی دے صحابہ دے واقعات پڑھ لگ جائیں کڈی چنگی گل ہوئے کہ میری ماں بہن جڑی گھر بے کے جناب ڈائجسٹ بھی پڑھ دیئے کدے رب دے قرآن دا ترجمہ پڑھن لگ جائے کدے نبی دے فرمان پڑھن لگ جائے اللہ اکبر اللہ ڈائجسٹ پڑھن واسطے ٹائم ہے پر قرآن پڑھن واسطے ٹائم کوئی نہیں ناول پڑھن واسطے ٹائم ہے وے پر حدیث پڑھن واسطے ٹائم کوئی نہیں کسے تے کہانیاں پڑھن واسطے ٹائم بڑا ہے پر صحابہ دی زندگی پڑھن واسطے ٹائم کوئی نہیں انہاں موبائلاں دے اندر اسی رکھیاں جناب ڈاؤن لوڈ کر کے ڈائجسٹ تے ناول تے فلماں تے گانے سارا کچھ موجود ہے کدی اس موبائل دے اندر صدیق اکبر دی صداقت بھی ڈاؤن لوڈ کرنا کدی اس موبائل دے اندر عمر فاروق دی عدالت بھی ڈاؤن لوڈ کرنا کدی اس موبائل اندر عثمان غنی دا حیا بھی ڈاؤن لوڈ کرنا کدی اس موبائل اندر علی حیدر کرار دی شجاعت بھی ڈاؤن لوڈ کرنا کدی اس موبائل اندر امیر معاویہ دی سیاست بھی ڈاؤن لوڈ کر لے کدی اس موبائل اندر بلال حبشی دی وفاداری بھی ڈاؤن لوڈ کرنا انہاں موبائلاں دے اندر چھڑ کسے چھڑ کہانیاں چھڑ ڈائجسٹاں دی جان چھڑ ناولاں دی جان تے اخباراں دی جان پڑھیا کر قرآن فارغ وقت اندر حدیث پڑھیا کر فارغ وقت اندر جناب نبی دے صحابہ دا کردار پڑھیا کر جے تیرے دل وچ صدیق دی صداقت دا شوق آ گیا عمر دی عدالت دا شوق آ گیا عثمان دا حیا تیری آنکھاں تے تیری بیٹی دیاں نظراں دے وچ آ گیا علی حیدر کرار دی جرت تیرے پتراں تے تیاں دے وچ آ گئی اللہ دی قسم چک کے کہنا وا کوئی تھی اپنے باپ نو ذلیل نہیں کروائے گی کوئی بیٹا اپنے باپ دے جناب ذلیل کرم دا سبب نہیں بنے گا میں چھڑیاں صداقتاں صدیق دیاں میں چھڑیاں عدالتاں عمر دیاں میں چھڑا حیا عثمان دا میں چھڑیا حیا بی بی فاطمہ دا میرے تیرے کرم در بیٹھی بہو بیٹی نو انڈیا دی ہر کنجری دا نام تے نسب یاد ہے پر فاطمہ دا حیا یاد کیوں نہیں میں وقت دیتا انڈیا دے کنجرانو میں وقت دیتا گانا گان والیانو میں وقت دیتا فلمہ کرن والیانو میں وقت دیتا ڈانس کرن والیانو میں وقت دیتا تھیٹر کرن والیانو صدیق دی صداقت واسطے وقت کوئی نہیں عمر فاروق دا کردار پڑھنا واسطے وقت کوئی نہیں عثمان دی حیا پڑھنا واسطے وقت کوئی نہیں پھر جدو بال ہوندا 15 سال دا 20 سال دا پھر روندا پھردا پھر جاندا مولویاں دے کول مولوی صاحب دعا کر دیو میرا پتر میری گل نہیں مندا او تو شروع تو ہی پتر نو سکھایا کیے جدو کردار غیراں دا سکھایا اے کردار توار تے جناب تہذیب بھی غیراں دی تمدن بھی غیراں دا لباس بھی غیراں دا زبان بھی غیراں دی بول بھی غیراں دے گانے تیری زبان تے رہن فلماں تیرے دماغ چ رہن تیرے سینے تے اندر ناولاں دا پیار بھریا پیا ہوے دس قرآن والا قاری کتھوں پیدا ہوئے گا حدیث والا عالم کتھوں پیدا ہوئے گا اسی اپنی نویں جنریشن نو کی پہ بنانے ہیں یار وخا منو کوئی نہیں دا نوجوان جنہوں میرے نبی دیاں ساریاں بیویاں دے نا یاد ہو بن وخاؤ منو کو اپنی ماں بہن گھر دی جنہوں نبی دیاں ساریاں بیویاں دے نا یاد ہو بن
سانو نبی دیاں بیویاں دے نام یاد نہیں، کردار اسی کٹھا یاد کرنا. کردار کتھوں یاد ہوئے گا؟ نہ ہی نہیں پتا. نہ نبی دیاں بیویاں دے ناماں دا پتا، نہ بیٹیاں دے ناماں دا پتا. کردار کتھوں یاد؟ کردار یاد کرنا انہاں ماما بہنا دا وقت دینا پئے گا پاجی. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کر دے جانب درام. میں جنہ باپتاں دا ذکر پیا کرنا. وقت بڑی اہم چیز ہے، وقت بڑی اہم چیز ہے. وقت دیا کر قرآن نو، وقت دیا کر نبی دے فرمان نو، وقت دیا کر اللہ دے ذکر نو، وقت دیا کر نبی دے ذکر نو. اللہ اکبر. اللہ قرآن بولیا تے کی آکھیا، فرمایا افحسبتم انما خلقناکم عبسا وانکم الینا لا ترجعون. فرمایا کائنات دے لوگ گمان کری بیٹھے نے کہ لوگاں نے واپس ہی نہیں جانا اپنے رب کول، لوگاں نے اللہ نال ملاقات ہی کو نہیں کرنی. اللہ اکبر. فرمایا تانوں بیکار نہیں پیدا کیتا، اللہ نے تانوں بے مقصد پیدا نہیں کیتا، اللہ نے تانوں بے وجہ پیدا نہیں کیتا. اللہ نے انسان نو بنایا تے بنام دا مقصد بھی نال دسیا ہے. اللہ نے انسان نو وقت دیتا ہے تے وقت دا مقصد بھی نال دسیا ہے. اوے میرے بندے تینوں وقت دیتا ہے تے تو کیڑی جگہ تے وقت گزارنے تے کیڑی جگہ تے وقت نہیں گزارنا. اپنے اپنے وقت تے غور کریے، اپنے اپنے ٹائم تے غور کریے، اپنی اپنی جناب کردار تے غور کریے. میرا وقت کتھے پیا گزردا ہے، میرا ٹائم کتھے پیا گزردا ہے. وما خلقت الجن والانس الا لیعبدون. فرمایا کائنات دے لوگوں تینوں وقت دیتا ہے رب دی عبادت کرن واسطے. تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے اغتنم خمسن قبل خمسین. فرمایا کائنات دے لوگوں پنجاں چیزاں تو پہلے پنجاں چیزاں نو غنیمت جانو. اغتنم خمسن قبل خمسین. غنیمت جانو پنجاں چیزاں نو، پنجاں چیزاں تو پہلے محبوبہ کیڑیاں کیڑیاں. فرمایا شبابکا قبل حرمکا. پہلی چیز اپنی جوانیاں نو غنیمت جان لے قبل اس دے کے بڑھاپا آ جائے. شبابکا قبل حرمکا. فرمایا وقت جوانی نو غنیمت جان. جوانی دیکھ کے لمحے نو غنیمت جان. جوانی دیکھ کے لمحے ایک سیکنڈ نو غنیمت جان. شبابکا قبل حرمکا. شبابکا قبل حرمکا. وہ جوانا کتھے گزر دے تیرا وقت؟ کتے کلباں دے وچ تینے گزردا پیا، کتے جویاں دے وچ تینے گزردا پیا، کتے شراباں دے وچ تینے گزردا پیا، کتے جناب غیر بدکاریاں تے دناکاریاں وچ تینے گزردا پیا. شبابکا قبل حرمکا. اس تو پہلے کہ بڑھاپا آ جائے جوانی نو غنیمت جان لے. اس تو پہلے کہ بوڑھا ہو جائے جوانی نو غنیمت جان لے. تے جیڑا جوان جوانی دے اندر رب دا ہو جائے نا، اللہ اس بندے دا ہو جایا کردا ہے. جوانا جوانیاں انج گزار جویں یوسف نے گزاریاں، جوانا جوانیاں انج گزار جویں خبیب نے گزاریاں، اور جوانا جوانیاں انج گزار جویں بلال نے جوانیاں گزاریاں، اور جوانا جوانیاں انج گزار جویں صہیب نے جوانیاں گزاریاں. حضرت یوسف علیہ السلام ایک اج دا نوجوان جڑا لبدا پھردا موقع زنا کاری کرم دا، جدے موبائل اندر 10 لاکھ پے نے تے ہر لاکھ دے اندر وکھریاں وکھریاں چیزاں پیاں نے. پیو نو بھی پتہ نہیں میرے پتر دے موبائل وچ کی پیا تے کی کوئی نہیں، ماں نو پتہ نہیں میری دھی دے موبائل وچ کی پیا کی نہیں پیا. اسی جناب ایتھے تے سیکیورٹیاں لا لینا ہے، قیامت دے دن سیکیورٹیاں کو نہیں چلنیاں. سارے لاکھ اوتھے کھل جانے نے، سارے فولڈر اوتھے سامنے آ جانے نے، ساریاں کیتیاں ہویاں ریسرچاں رب دے سامنے آ جانیاں نے. کائنات
باپ دے لوگوں نہ انج نہ کریا کر انہاں موبائلاں دے اندر حیا پیدا کر لے انہاں موبائلاں تیری زبانی حضرت یوسف ورگی زبانی ہوے اج دا نوجوان انہاں موبائلاں وچ زناکاریاں لئی پھردا ہے تے میں اس نوجوان دی تینوں گل سناواں جنے جوانی دا وقت رب دے نامے کر چھڈ جائے جیڑا خون دے وچ جاندا ہے جوان تے اوتھے وی رب دا ذکر کردا ہے جیڑا جیل وچ جاندا ہے تے اوتھے وی جا کے کہندا ہے اپنے جیل دے ساتھیاں نو اوے میرے جیل دے ساتھیو اوے رب ایک ہی چنگا ہوندا ہے کہ زیادہ چنگے ہوندے نے جیل وچ وی رب دی گل کردا نظر آندا ہے او خون دے وچ وی رب دی گل کردا نظر آندا ہے جنے اپنا سارا وقت رب نو دے چھڈیا جنے اپنا سارا وقت رب دے ذکر نو دے چھڈیا وقت جدوں بندہ رب نو دین لگ جائے نا پھر اللہ بندے نو وقت دین لگ جاندا ہے تے او بندہ کڈا خوش قسمت ہے جنوں اللہ وقت دین لگ جائے جدے تے رب دی توجہ آ جائے جیڑا رب دیاں نظراں دے سامنے آ جائے جیڑا رب دی لسٹ اندر فرنٹ تے آ جاوے کیا کہنے اس بندے دے اللہ اکبر اور جوانیاں آ گئیاں نے ساری زندگی رب دا ذکر کیتا ہے ساری زندگی رب دا شکر کیتا ہے اور جوانیاں دے اتے امتحان دا ویلا آ گیا ہے زلیخا نے مار لے کنڈے تے کہن لگی ہائی تالک یوسف میرا شباب تک یوسف میری جوانی تک یوسف میرا شباب تے تک یوسف میریاں جوانیاں تیرے واسطے یوسف میرا بناؤ سنگار تیرے واسطے یوسف میرا شباب تیرے واسطے اوے اج دے نوجواناں ویکھ کردار میرے یوسف دا فرماندے نے بی بی کہندی ہے یوسف کوئی نہیں ویکھدا فرمایا تو کہندی ہے کوئی نہیں ویکھدا پر میرا رب ویکھدا پیا ہے میں کیویں مننا کوئی نہیں ویکھدا میں تے منی بیٹھا واں کہ رب ویکھدا ہے میں کیویں مننا کہ کسے دی نظر نہیں پیندی اینو مینوں پتہ ہے میرے رب دی نظر ہر جگہ تے پیندی ہے ہئی تلک میرے ول تک فرمایا قال معاذ اللہ بی بی میں اللہ دی پناہ میں چاہنا وا اوے جواناں کدے تو جوانی رب دے نال آپ دے میں تو ہاتھ لاویں تے رب تالے توڑ دے وے تو ہاتھ لاویں تے رب کنڈے کھول دے وے تو ہاتھ لاویں تے رب معجزے کر دے وے تو آرڈر لاویں تے رب ہواواں چلا دے وے تیری خاطر رب سورج بدل دے وے سورج دا روٹ اوے تو بول تے صحیح نہ کر تے صحیح جوانی رب دے نا جوانی دا وقت کتھے پیا برباد کرنا ہے فرمایا شباب کا قبل حرم کا شباب کا قبل حرم کا جوانی دا وقت بڑا قیمتی وقت ہے جوانی دا ٹائم بڑا قیمتی ٹائم ہے اینو یاریاں وچ برباد نہ کری اینو دوستیاں وچ برباد نہ کری اینو میلیاں ٹھیلیاں تے برباد نہ کری اینو چوکاں چرستیاں وچ برباد نہ کری جوانا جوانی دے وقت نو غنیمت جان لے تے دوسرا مقام فرمایا وصحتک قبل سقمک صحت مند بندہ فرمایا غنیمت جان اس وقت نو جنی دیر تے صحت اللہ نے تینو صحت عطا کیتی ہے ویکھو نا بیماراں والے جڑے چل کے مسجد تک نہیں آ سکدے اللہ نے تینو صحت دتی ہے تے تو ٹردا مسجد دے سامنے لنگ جانا ہے تینو فکر ہی کوئی نہیں نماز دا تینو فکر ہی کوئی نہیں ذکر دا تینو فکر ہی کوئی نہیں اذکار دا اپنی صحت نو تو لاب دیتا جا کلباں دے اندر اپنی صحت تو گواہ دیتی نائٹ کلباں دے اندر اپنی صحت تو گواہ دیتی جواریاں دے اڈے تے اپنی صحت تو گواہ دیتی زناکاریاں دے اندر اپنی صحت دا کباڑا کر لیا فرمایا صحت دیتی ہے تیرا بنے تاں دیتی ہے کہ سجدے لمبے لمبے کریا کر تھک نہ جاویں صحت تاں دیتی ہے لمبے لمبے قیام کریا کر صحت تاں دیتی ہے کہ اللہ دے قرآن تے توجہ کریا کر صحت تاں دیتی ہے تو 5-5 گھنٹے بے کے قرآن تے غور و فکر کرے تو حدیث پڑھے تو قرآن پڑھے تو سجدے کرے رکوع کرے تو قیام کرے تاں تینو صحت دیتی ہے تے تیسرے نمبر تے آقا فرماتے نے وغینا کا قبل فقر کا فرمایا اپنی امیری نو غنیمت جان لے او وقت جس وقت اللہ نے تینو مال عطا کر چھڑیا ہے یہ اللہ نے تینو مال دیتا ہے تے پھر آکڑ خان کے
اس گل دی جے اللہ نے تینوں مال دیتا ہے پھر مال رب دی راہ وچ خرچ کریا کر اس مال دی وجہ تو اپنا وقت کدے نہ برباد کری مال دی وجہ تو اپنا ٹائم کدے نہ برباد کری مال لب جاندا وقت نہیں لبدا مال قارون دے کول بھی بڑا سی پر وقت کوئی نہیں سی رب وعد دے مال فرعون دے کول بھی بڑا سی جدوں ڈبن لگا جدوں پانی نک وچ چڑھ گیا جدوں پانی نے جناب آخری چکولا دے دیتا پھر کہندا میں رب موسیٰ تے ایمان لے کے آیا واں اے ہن وقت مل جائے مہلت مل جائے جان مل جائے سا مل جان تھوڑے جے سیکنڈ مل جان چند منٹ مل جان تے میں رب تے ایمان لے کے آ جاواں میں رب تے یقین کر لواں میں رب موسیٰ دا کلمہ پڑھ لواں میں موسیٰ دے مگر لگ جاواں لیکن وقت مک گیا ٹائم مک گیا سیکنڈ مک گئے سا مک گئے جدوں مک گئی ہر شے تے پھر کوئی فائدہ نہیں وقت دی قیمت فرعون دے کولوں پوچھ کے ویکھنا جنوں کلمہ پڑھن دا بھی ٹائم نہ ملیا جنوں کلمہ پڑھن دا بھی وقت نہ ملیا جنوں ایمان لے آم دا بھی ٹائم نہ ملیا وقت مڑ جائے تے واپس نہیں آیا کردا مال مک جائے تے مال لب سکدا ہے پر وقت نکل جائے تے وقت واپس نہیں آیا کردا کوئی بندہ کروڑا روپیہ لا کے او وقت واپس لے کے آ سکدا تے لے کے آئے نا جدوں دے ماں باپ زندہ ہوندے سن اج پچھتاندا ہے پیا کدی زندہ ہوندے تے میں خدمتاں کر لیندا اودوں میں خدمتاں نہ کر سکیا لیکن ویر وقت واپس نہیں آیا کردا ماں باپ واپس نہیں آیا کردے ٹریا وقت جڑا ٹر جائے واپس نہیں آیا کردا جڑا لنگ گیا سو لنگ گیا خدمت کرنی ہے آ ہن جڑا وقت جاندا پیا اسے وقت کر لے پیار کرنا ہے اسے وقت ہی کر لے محبت کرنی ہے اسے وقت ہی کر لے ہمدردی کرنی ہے اسے وقت ہی کر لے باپ اندر ٹائم نہیں ملنا ہمدردیاں کرم دا باپ اندر ٹائم نہیں ملنا محبتاں کرم دا باپ اندر ٹائم نہیں ملنا پیار کرم دا تے جناب خدمت کرم دا وقت مڑیا نہیں کردا وقت واپس نہیں آیا کردا اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم چوتھی گل نبی پاک فرماندے نے وفراغا کا قبل شغل کا اپنے مصروف وقت تو پہلے ویلائیں تیز وقت نو غنیمت جان لے ویلے وقت نو غنیمت جانیا کر یہ تیرے کول ٹائم ہے تے ٹائم برباد نہ کر وقت برباد نہ کر رب دے در تے آ جا ذکر کریا کر میں تے انج دے وی موٹر سائیکلاں والیاں نو ویکھیا ہے نالے موٹر سائیکل چلاندا ہوندا تے نالے وقت برباد نہیں کردا درود پڑھی جاندا ہے ایک ڈاکٹر صاحب سن تے میں انہاں نوں پوچھیا میں کہ ڈاکٹر صاحب ایک گل تے سنا تہاڈا اکثر وقت مریضاں دے اندر لنگ جاندا ہے تے قرآن دے تسی حافظ وی ہو لیکن قرآن تانوں مکمل یاد دے وجہ کی ہے کہندے نے میں جدوں بھی کسے مریض نو چیک کرن جانا وا یا میں اپنے کلینک وال جانا وا ادھروں میں موٹر سائیکل تے بیٹھنا وا تے ادھروں میں قرآن دی تلاوت شروع کر دینا وا جاندیاں بھی قرآن پڑھنا آندیاں بھی قرآن پڑھنا اے کرول دے باسیا موٹر سائیکل تے بیٹھا ہوویں تاں بھی رب دا ذکر کریا کر وقت برباد نہ کریا کر جے کار تے بیٹھا تے رب دا ذکر کریا کر وقت برباد نہ کریا کر درزیے تے مشین تے بیٹھا ہے تو کہنا میری مشین نہیں چل دی جدوں تک میں دکان وچ گانے نہ لاواں نہ ویر نہ گانے نہ لایا کر تلاوتاں لایا کر وقت برباد نہ کر ایسے حالت اندر موت آ گئی گانے سندیاں دس تیرے وقت نے تینوں برباد کر چھڑیا ہے اور وقت ہی تیرے واسطے بڑا قیمتی ہے جڑا وقت رب دے قرآن نال لنگ جائے ہینڈ فری لانے ہینڈ فری تو بغیر تیری مشین نہیں چل دی ہینڈ فری وچ گانے نہ لایا کر رب دا قرآن لایا کر اپنے وقت نو رب دے نہ کر دے اپنے وقت نو نبی دے نہ کر دے اپنے وقت نو درود پڑھیا کر کنے بندے نے دے بیٹھے نے میری مجلس دے اندر بڑے بندے نے جنہاں کول وقت ہوندا ہے تو کام تے پہلے بیٹھے ہوندے نے لیکن قرآن پڑھن دی توفیق نہیں ہوندی حدیث پڑھن دی توفیق نہیں ہوندی تقریر سنن دی توفیق نہیں ہوندی گانے لا سکنے تو تقریراں کیوں نہیں لا سکدا فلماں لا سکنے تو تے رب دا قرآن کیوں نہیں لا سکدا یہ تو ڈائجسٹ پڑھ سکنا ہے تو حدیث دی کتاب کیوں نہیں پڑھ سکدا میرے پیغمبر فرمایا وے نکی نکی گل نکیاں گلاں نبی پاک
فرماتے ہیں سبحان اللہ و بحمدہ جڑا بندہ 100 مرتبہ پڑھ دے میرے خیال نہ 2 تو 3 منٹ لگ دینے 2 منٹ یا 3 منٹ لگ دینے پڑھ لگیاں سبحان اللہ و بحمدہ فرمایا جڑا بندہ ہے 2 منٹ ویخ 2 منٹ کڈے قیمتی نے اگر 2 منٹ تو رب نو دے دے میں 2 منٹ سبحان اللہ و بحمدہ پڑھنے نبی پاک فرماتے نے اللہ تعالی بندے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی قومن تیرا معاف کر چھڑ دائے 2 منٹ پڑے نے تیرے گناہ معاف کرمان واسطے کدے 2 منٹ بھی ضائع نہ کری کدے آدھا منٹ بھی ضائع نہ کری کدے 1 منٹ بھی ضائع نہ کری جڑا بندہ 3 دفعہ قل ہو اللہ پڑھ لیندا ہے اللہ پورے قرآن دا ثواب دے چھڑ دائے کنے منٹ لگ دن قل ہو اللہ پڑھن تے میرا خیال ہے ادھے منٹ وچ 3 دفعہ پڑھی جاندی ہوئے گی قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد وقت نو یوٹیلائز کرنا سیکھ لے وقت اوتھے لا جتھے تیرا وقت لانا بند ہے اللہ اکبر قل ہو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا اللہ اللہ قل هو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا بادشاہی تیری مولا تو کرے جو چاہویں بادشاہانو تخت تو لا کے در در تے بھیک منگاویں وقت بادشاہاں دا بھی بدل جامدہ ہے وقت فقیران دا بھی بدل جامدہ ہے اپنے وقت تے نظر دڑانا میرا وقت کیڑی جگہ تے پیا گزر دے اوے بادشاہی تیری مولا تو کرے جو چاہویں بادشاہانو تخت تو لا کے در در تے بھیک منگاویں کوئی روٹی تو تنگ کوئی مانے موجہ سنگ تو آزمان والیا قل ہو اللہ احد نالے اللہ الصمد اونچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ پڑھ لے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم ایڈے سونے کلمے نے کہ اللہ تعالیٰ میدان اندر انہاں دا وزن ہی بڑا کر چھٹے گا میدان اندر بڑے بڑے وزنی نے زبان واسطے بڑے ہلکے نے کنے بندے نے جنہاں نے اس مہینے دے اندر اس ہفتے دے اندر کسے ایک ذکر دی ایک تسبیح پڑھی ہے تے 10 نا ایک ذکر دی ایک تسبیح پڑھن دا بھی ٹائم کوئی نہیں میرے تیرے کول کتھے لنگ دے وقت میرا کتھے لنگ دے وقت تیرا نبی پاک فرماندے نے جڑا بندہ پڑھ دے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک جڑا بندہ دعا پڑھ لیندا ہے اللہ تعالی فرشتیاں نو آرڈر دے دیندا میرے فرشتیو اے دا اجر نہیں لکھنا قیامت دے دن میں آپ ہی دا اجر عطا کر چھڈاں گا اے نکے نکے وظیفے تے نیکیاں دے پہاڑ نکیاں نکے نکے کلمات لے زبان کدی چلدی نہیں رب دے ذکر واسطے اس زبان نو رب دے ذکر دا عادی بنا لے فرمایا جڑا بندہ 4 دفعہ پڑھ لے قل یا ایھا الکافرون سورت پوری 4 دفعہ پڑھ دے اللہ پورے قرآن پڑھن دا ثواب عطا کر چھڑ دے نے او کدے وقت لاتے صحیح نہ کدے توجہ کرتے صحیح نہ وقت برباد کریا کر گانیاں دے اندر نہ وقت برباد کریا کر فلماں دے اندر نہ وقت برباد کریا کر تھیٹراں دے اندر اللہ اکبر اللہ اوے جڑا بندہ نبی پاک دی ذات تے درود پڑھ دے 1 منٹ لا تے کنی دفعہ درود پڑھ سکدا ہے میرا اندازہ اپنا کہندا ہے 1 منٹ اندر بندہ کم از کم 5 دفعہ درود ابراہیمی پڑھ لیندا ہے لیکن کنے بندے نے جنہاں نے
پچھلے ایک سال دے اندر درود ابراہیمی دی ایک تسبیح بھی پڑھی ہوئے وقت کڑ کے بیٹھا ہوئے مسجد دے اندر وقت کڑ کے بیٹھا ہوئے مسلے دے اتے وقت کڑ کے بیٹھا ہوئے اپنے گھر دے اندر تے کہے نا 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 آج میں 20 منٹ اپنے نبی نو دین واسطے تیار ہاں میں تسبیح پوری پڑھنی ہے درود ابراہیمی دی نا نا وقت ہی کوئی نہیں ریسٹورنٹ لے جاؤ وقت ود ہوئے ہوٹلاں وچ لے جاؤ بڑا وقت ہے فلماں واسطے بلا لو بڑا وقت ہے چھٹیاں ہی چھٹیاں نے میں کام چھڑ کے آ جاواں گا میں جناب نوکری چھڑ کے آ جاواں گا وقت ہے تے کنجراں واسطے وقت ہے تے فلماں واسطے وقت ہے وے تے گانیاں واسطے درود واسطے وقت کوئی نہیں 20 منٹ کڈ لے نبی پاک فرماتے نے جیڑا بندہ صبح 10 مرتبہ درود پڑھ دے شام نو 10 مرتبہ درود پڑھ دے میں محمد قیامت دے دنوں دی سفارش کراں گا صلی اللہ علیہ وسلم کنے کو ٹائم لگدا 10 دفعہ درود پڑھن لگے ہاں 10 منٹ لگ جاندے ہونگے 5 منٹ لگ جاندے ہونگے میرے تیرے کول 5 منٹ بھی کوئی نہیں اللہ رسول واسطے میرے تیرے کول 5 منٹ بھی نہیں اللہ نو دین واسطے کتھے جاندا ہے میرا تیرا وقت اے وقت بڑا قیمتی ہے اے لنگ جائے تے مڑ کے نہیں آیا کردا اللہ فرماندے نے فرمایا ولو ترائی ذل مجرمون ناکسو رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا ابصرنا وسمعنا ہن وقت مک گیا ہے ہن جان نکل گئی ہے ہن قبری پہ آئے ہن عذاب آن لگا ہے تے کہندا ربنا ابصرنا وسمعنا اللہ میں سارا کچھ ویکھ لیا ہے فرجے نا تھوڑا جا وقت دے دے فرجے نا مینوں واپس کلا دے فرجے نا میں واپس جانا چاہنا وا ہن واپس جا کے کی کریں گا اگے تے وقت دیتا سی 60 سال دا 50 سال دا 40 سال دا سارا برباد کر کے آیا ہے انہیں کی کریں گا اللہ ان وقت دی بھیک پیا مانگ دے ان وقت دی بھیک پیا مانگ دے ربنا آپ سرنا بسمنا فرجنا واپس کلا دے اللہ تھوڑا جا ٹائم دے دے اللہ تھوڑا جا وقت دے دے وسمنا فرجنا نعمل صالحہ ہن میں فلمہ نہیں ویندا ہن میں گانے نہیں سناں گا ہن میں جناب ڈائجسٹ نہیں پڑھدا ہن میں ناول نہیں پڑھدا ہن میں نمازاں پڑھاں گا فرجنا ہن میں سارا کچھ ویکھ لیا ہے ہن تھوڑا جا وقت دے دے لیکن ہن وقت ملدا ہن نہیں ملدا ہن وقت نہیں ملدا فرجنا ترلے پہ مار دے واپس کلا دیو مینوں تھوڑا جا وقت دے دیو ایک ہے بندہ تے ایک اور بندہ جڑا وقت پہ مانگدا ہے فرمایا وانفقوا مما رزقناکم من قبل ان یاتی احدکم الموت فیقول ربی لولا اجل قریب اجل قریب موت دا وقت آ گیا ہے تے ہن وقت پیا منگدا ہے موت آ گئی ہے تے ہن وقت پیا منگدا ہے اللہ کہندے نے کی کرنا ہن تینوں وقت دے دیاں بڑا وقت دیتا ہے بڑا ٹائم دیتا ہے بڑے سال دیتے نے بڑے سا دیتے نے بڑے سیکنڈ دیتے نے بڑیاں راتاں دتیاں جڑیاں تو سو کے لنگا لیاں بڑے دن دیتے جڑے تو میریاں غداریاں وچ لنگا لے ہن وقت پیا منگنے دس کی کرنا چاہنا ہے کہندا فاصدقا اللہ میں نو وقت دے دے بس میں دنیا میں جان آن کرنا چاہنا وا بس جانا ہے تے واپس آ جانا ہے ٹھہرنا نہیں رکنا نہیں کرے گا کی جا کے میں صدقہ کر کے واپس آ جاواں گا میں تیری راہ وچ صدقہ کر کے واپس آ جاواں گا محدثین کرام فرماندے نے بندے نو اودوں علم ہوئے گا صدقہ کیٹی وڈی چیز ہے صدقے دی کنی اہمیت ہے صدقہ کنے عذاباں تو بندے نو بچا لیندا ہے تے اودوں بندہ وقت پیا منگدا ہے
مال بھی ایسی وقت بھی ایسی منگن والیاں دی لین پئی لگی سی ہر جمعے اعلان ہوندا سی اوے مسجد نال تامن کر کے جائیں اودوں تے جیب وچ ہاتھ نہ پایا ہن کہندا وقت لب جائے ہن مال بھی کوئی نہیں وقت بھی کوئی نہیں تے وقت پیا منگدا ہے فاصدقا اللہ مینوں وقت دے دے میں صدقہ کراواں اللہ اکبر اللہ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ایک پرانے دور دے ایک بندے دا واقعہ بیان فرمایا آقا فرماندے نے پرانے دور اندر عیسائیت دن منن والا ایک بندہ سی کیونکہ وہ عیسائی مذہب ہویا کردا سی عیسائیت نو منن والا تے 60 سال تک اس بندے نے رب دیاں عبادتاں کیتیاں 60 سال تک رب نو پکاردا رہیا 60 سال تک اللہ دیاں عبادتاں کیتیاں تے بڑیاں عبادتاں بڑیاں ریاضتاں بڑیاں نیکیاں اللہ اکبر اللہ 60 سال ہو گئے نے تے ہن جناب دے چبارے دے قریب ایک عورت آ گئی ہے ایک دن اپنے چبارے چوں حجرے چوں باہر نکل ہے عورت تے نظر پہ جاندی ہے تے دل وچ شیطان آ گیا شیطان نے گھیر لیا تے گھبرا لیا اس عورت دے گھر اندر چلا گیا او دے نال 6 راتاں گزاریاں زناکاریاں کیتیاں اس عورت دے نال ادھروں 6 راتاں گزاریاں نے تے 6 راتاں گزارن تو بعد یاد آیا ہوئے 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 میں کی کر بیٹھا ہاں میں تے رب دا بڑا نیک بندہ سا مینوں اے کام نہیں سی کرنا چاہیدا آقا فرماندے نے بڑا پریشان ہویا بڑا شرمندہ ہویا تے واپس آ گیا پریشانی تے ندامت دی حالت اندر اپنے اجرے وچ واپس آ کے بیٹھ گیا ہے اللہ اکبر ان پریشان بھی ہے نادم بھی ہے تے بڑا کچھ اللہ تے ادھر ایک بندہ آیا انہیں روٹی دا ایک ٹکڑا پکڑایا اللہ تے نے روٹی دا ٹکڑا اپنے ہاتھ اندر لیا او دے 2 حصے کیتے ایک حصہ سجی سائیڈ تے صدقہ کیتا ایک حصہ کھبی سائیڈ تے صدقہ کیتا میں اس ایت دی تشریح پیا کرنا وا جڑا بندہ کہندا اللہ وقت دے تے میں صدقہ کراواں اللہ مینوں واپس موڑ تے میں صدقہ کراواں اللہ مینوں دنیا وچ بھیج تے میں مال تیری راہ وچ دے آواں ہن تے جوڑ جوڑ کے رکھ دے تے گنتی کر دے اللہ زی جمع مالا وعددا ایک تھدی ہو گئی 2 ہو گئیاں 3 ہو گئیاں 4 ہو گئیاں 5 ہو گئیاں ایک اکاؤنٹ بن گیا 2 بن گئے 3 بن گئے 4 بن گئے 5 بن گئے ایک بنگلہ بن گیا 2 بن گئے 3 بن گئے 5 بن گئے ایک گڈی لے لئی ہن دوجی لینی ہے تیجی لینی ہے چوتھی لینی ہے ہن تے گنتیاں کردا نہیں تھکدا ہن تے گنتیاں کر کر کے تے فخر کردا تے تکبر کر لے ہن تے خوشی نال راتاں دی نیند بھی اڈی پئی ہے تے اودوں کی کہندا مرن لگیاں کہندا مینوں واپس بھیج دے میں صدقہ کراواں کاش میں گڈیاں نہ چلاندا میں صدقہ کر دیندا کاش میں بنگلے نہ بناندا میں صدقہ کر دیندا کاش میں اپنی لین کلوزراں نہ بناندا میں صدقہ کر دیندا فاصدقا واپس موڑ دے اللہ تھوڑا جہا وقت دے دے وقت دی کڈی اہمیت ہے وقت ہوے گا تے صدقہ کرے گا وقت مک گیا تے نیکیاں دے اکاؤنٹ بند ہو جانے نے اللہ اکبر نبی پاک فرماندے نے اسے سائی راہب نے 2 صدقے دے اندر 2 ٹکڑے دے دیتے روٹی دے ادھروں صدقہ کیتا ہے تے ادھروں جان نکل جاندی ہے اللہ بھی بارگاہ دے اندر معاملہ چلا گیا اللہ فرماندے نے لاؤ میرے فرشتے ترازو لا لو ادھروں ترازو لگا لیتا گیا ہے اور ترازو لگایا ہے تے 60 سال دی عبادت ایک پاسے رکھی ہے 6 راتاں دے ناکاری دیاں ایک پاسے رکھیاں نے اے نوجواناں میں کیویں تینوں باز کراں اس موبائل دی بے حیائی تو میں کیویں تینوں سمجھاواں کہ زناکاریاں جڑیاں تو موبائل تے ویکھنا ہے انہاں دا اتنا نقصان ہے کہ تیریاں ساری زندگی دی عبادتاں راکھ ہو جاندیاں نے تو پھر نہیں چھڈدا موبائل دی جان تو پھر نہیں چھڈدا انہاں چیزاں دی جان تو جاننا یاراں دوستاں نال نیٹ کیفیاں دے اندر اوتھے جا کے گند ویکھنا ہے اللہ دا واسطے انہاں چیزاں تو وقت تو باہر آ جا وقت دے رب دے قرآن نو وقت دے نبی دے فرمان نو فرمایا 6 راتاں دے ناکاری بیاں ایک پاسے پیاں نے گناہ دے پلڑے دے اندر تے 60 سال دی عبادت ایک پلڑے دے اندر پئیے راتاں دی عبادت اچھی ہو گئی ہے تے 6 راتاں دیاں دے ناکاریاں نیویاں پہ گئیاں نے انہاں دا وزن زیادہ ہو گیا ہے گناہ دا وزن زیادہ ہو گیا ہے نیکیاں دا وزن تھوڑا ہو گیا ہے 6 تے راتاں سننا لیکن 60 سال دی عبادت تے پانی پھیر گئیاں 6 تے راتاں سننا 60 سال دی عبادت تے ریاضت بیکار کر گئیاں آقا فرماندے نے فرشتیاں نو آرڈر ہوئے گا اوے فرشتیو ہے جڑی
جڑیاں دو ٹکرے روٹی دے اس بندے نے صدقہ کیتے نے نا اے لے آؤ تے نیکیاں دے ترازو دے اندر رکھو تے او دو ٹکرے روٹی دے صدقہ کر گیا اے 10 روپیے 100 روپیہ 1000 روپیہ جڑا تو جمعے والے دن مسجد نو دے گیا جڑا تو کسے بیوہ نو راشن دے دیتا جڑا کسے تو یتیم بچے نو بوٹ لے دیتے جڑا کسے تو یتیم بچے سردی چ ٹھٹھر دے بچے نو جیکٹاں لے دیتیاں اے بڑے کام آن والے نہیں اے تیرا 500 600 بڑا کام آن والا ہے اے تیرا 800 1000 بڑا کام آن والا ہے ایتھے لایا کر جوڑیا گھٹ کر تے رب دی راہ وچ زیادہ دیا کر آقا فرماندے نے دو ٹکرے روٹی تے جڑے صدقہ کیتے سن او دو ٹکرے لے آ کے نیکیاں دے پلڑے دے وچ رکھے گئے نے گناہ والیاں راتاں دا بدن ہلکا ہو گیا ہے دو روٹی دے ٹکریاں دا بدن زیادہ ہو گیا ہے صدقہ بچا گیا صدقہ بچا گیا صدقہ بچا گیا رب دی عدالت اندر کامیاب کر گیا اللہ بھی عدالت اندر سرخرو کر گیا فرمایا فرجنا کوئی وقت پہ مانگدا ہے اللہ مینوں واپس بھیج میں تیرا ذکر کرنا چاہنا وا اللہ مینوں واپس بھیج تے میں نماز نہیں چھڑدا اللہ مینوں واپس دنیا تے کھلا دے تے میں ماں باپ دی نافرمانی نہیں کردا اللہ مینوں دنیا تے واپس کھلا دے میں نہیں کردا غداریاں تیرے نال تے تیرے نبی نال تے کوئی اللہ کولوں مہلت پیا مانگدا ہے وقت پیا مانگدا ہے اللہ واپس کھلا دے جو ہے میں تیری راہ وچ خرچ کر کے آ جاواں بس چند منٹ دی مہلت دے دے چند سیکنڈ دی مہلت دے دے چند لمحیاں دی مہلت مل جائے بس میں جاواں تے صدقہ کر کے واپس آ جاواں تے اللہ فرماندے نے لولا اخرتنی لا اجل قریب فاصدق واکم من الصالحین ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها اذا جاء اجلها جدوں وقت آ جائے پھر مڑیا نہیں کردا جدوں وقت آ جائے پھر واپس نہیں آیا کردا پھر مولتاں نہیں ملیا کردیاں پھر ٹائم نہیں ملیا کردا پھر سیکنڈ بھی نہیں ملیا کردے پھر مولتاں نہیں ملیا کردیاں اللہ اکبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے دارے اتے آتے بیکھی تینو رنگ لگ جانگے مان لے میری تو صلاة بیکھی تینو رنگ لگ جانگے اللہ رحیم اللہ کریم رو کے رب نو مناتے بیکھی تینو رنگ لگ جانگے اللہ دے دارے تے آتے بیکھی تینو رنگ لگ جانگے میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي قد ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب